ایہہ کتھے چل گئی آ؟ کتے نہیں جاندی میں، ایتھے ای آں، ایتھے ای مرنا اے۔ آئے۔ ایہہ پھڑو دوائی پیو۔ اے، نہیں لنگھدی۔ جا مشری پا داں۔ اک تے نا میں تھک گئی آں بیمار ہو کے، تہاڈے نخرے وی بہت زیادہ نیں۔ توں کاہدے تھک گئی؟ اٹاں پھڑاؤن ڈئی ایں توں، تھک گئی ایں توں، ہیں؟ زبان تہاڈی ایڈی لمی اے، جیہدا کوئی حساب نہیں اے۔ تہاڈے دوستاں نوں وی فون کیتا، آن لگے نیں اوہ وی۔ دوستاں نوں کیہڑیاں نوں فون کر دتا؟ کیہڑے تہاڈے دوست نیں، جیہڑے 20 سال پرانے دوست نیں؟ اچھا، میری گل سن لا، مینوں اوداں بھاویں آرام آوے نہ آوے، آہ تیری گفتگو سن کے مینوں آرام آ جانا، کیونکہ توں بولدی بہت آ۔ اچھا، تے تسی کیہڑے گھٹ او؟ تسی تے لمے پے گئے، تہاڈی زبان نہیں اندر ہون ڈئی۔ لمے، میری زبان لمبی؟ میں کیہڑا لما پیا تے ٹی وی چلاؤن ڈیا زبان نال۔ ایکٹنگ تہاڈے کول جنی مرضی کروا لو، ہیں، اوہ تہاڈے کول پوری ہوندی اے۔ آ ویکھیں، آ ویکھیں، میری اکھ نوں کی گیا؟ اکھ بند ہو گئی۔ اللہ کرے دوسری وی بند ہوئی، تہانوں ویکھنا ای نصیب نہ ہووے۔ میرے نال دیاں کدوں دیاں بیوہ ہوئیاں نیں، کدوں میرے نصیباں چ ہووے گا کہ میں وی بیوہ ہوواں۔ اچھا جی، ایہہ تیری خواہشاں تے لعنت پاواں۔ خواہشاں تے، تہاڈے تے لعنت۔ کھپ گئی آں میں تہاڈے سیاپے کر کر کے۔ پا، پا لعنتاں، پچھلیاں تے لعنت پا۔ کدی دلیا بنا، کدی یخنی بنا، کھاندا فیر نہیں مردا ہیگا۔ اپنے پچھلیاں تے پا لعنتاں، میرے تے۔ پچھلیاں تے کیوں، اگلیاں تے پاواں گی۔ اگلیاں تے لعنت پاواں جیہڑے مینوں کھپان ڈئے نیں۔ پچھلیاں دا کی قصور اے؟ اگلیاں تے لعنت پاؤنی، منہ ایدھر نوں کر لا۔ منہ ایدھر نوں کر لا۔ اچھا، منہ نہیں بند ہوندا، بیمار ہو کے وی منہ بند نہیں ہوندا۔ اے تیرا تندرست نہیں بند ہون ڈیا میرا۔ اللہ دا شکر اے، میں تے تندرست آں۔ کوئی چٹپٹی کھان نوں چیز دل کردا آ۔ قربانی دا گوشت ختم ہو گیا؟ مرنے اوہی کھا کے تے بیمار ہوئے آں، ہلے تیرے چسکے نہیں مکن ڈئے۔ قربانی دا گوشت، یخنیاں وی تینوں اوہدیاں ای بنا کے دین ڈئی آں۔ چٹپٹی، ایڈے کتے تسی رہندے نہیں۔ ہن چٹپٹیاں نا صرف جتیاں ای نیں میرے کول، کھانیاں تے مینوں دس دیو۔ دیکھ، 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 دوست کی عورتیں، دوست کی عورتیں، بندے نوں کی کہن ڈئی اے توں؟ صحیح کہن ڈئی اے، بندہ وی ایہو جیہا ای اے۔ جتیاں دے لائق ای اے۔ اے میں کدوں ویاہ کر بیٹھا۔ اے میرے نال بہتیاں گلاں نہ کر، اوہ لوکی مینوں گاما کہندے آ، تینوں پتا؟ لوکی تہانوں کہی جان، اوہناں دی کیہڑی گل اے؟ اوہناں نوں کیہڑا پتا تہاڈیاں کرتوتاں دا؟ تیرے کھان ٹپن لئی میں کچھ لے کے آواں، کوئی یخنی بنا کے لیاواں۔ آ لے، آ لے۔ ڈرامے گیر۔ آ توں کتے اپنی زبان کٹ کے پکا لویں نا، میری زندگی سکون چ ہو جاؤگی۔ اپنی زبان کٹن توں پہلے نا تہاڈا میں گلا کٹاں گی۔ ہاں۔ گلا کٹ کے کالر لا دئیں، بین نہ لائیں۔ آئے۔ مصیبت وکھری۔ مسکرا جیہا بیمار ہو گیا چسکے لان نوں، چسکے ایہدے مکدے نہیں ہیگے۔ تینوں پتا کتھے چلے؟ پتا ای آ مینوں، بھا گامے والے چلے آپاں۔ کی لین؟ میں پتا لین چلے یار، چلے۔ ہتھ دکھا کھاں مینوں۔ آہ سوٹیاں لگ گئے۔ نہیں، ایہہ سوٹیاں کھان والے ہتھ وا، ایہناں دے وچ فروٹ ہونا چاہیدا سی جو کسے دا بیمار دا پتا۔ اوداں کوئی نقد نہ 1000-500 دا، کوئی اوداں وی کم وچارے دے آ جائے گا۔ اوئے 1000-500 والا دے۔ 2000۔ ہیں؟ 2000 دے داں گے۔ اوہ تاں 200 ہونا ٹوٹل جیب چ۔ مرضی یار۔ اوئے تریا جانا وا، اوہ بھرجائی کی سوچوگی؟ کچھ وی نہیں سوچوگی، آپاں اوہنوں نظر اپنا پیسے دے داں گے وی۔ اوئے اوہنے کہنا تے بچپن دے یار آ تے لے کے کی آئے آ؟ صحیح اے، چلو۔ اللہ دیا بندیا، اپنے ہتھ شاپر نال بھرے ہونے چاہیدے۔ اوئے یار، آ جا، شاپر ای آ۔ غلام نبی صاحب۔ اے صبا، اے کنڈا کھولیں، آئے نیں میرے یار، آ گئے۔ ہاں جی۔ ہن میں تندرست ہو گیا، میرے یار۔ ہاں جی، ہن تے تسی تندرست ہو ای جانا اے۔ صبر کرو اک منٹ۔ بلا، بلا۔ غلام نبی صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام باجی۔ بھائی گھر ای نیں؟ ہاں جی، آئیو بھائی، گھر ای نیں۔ جی، بسم اللہ باجی۔ بھابی، کی حال آ؟ ہاں جی، ہاں جی۔ سنیا بھاجی دی طبیعت ای بڑی خراب۔ ہاں جی، بیمار ہوئے نیں نا۔ آجو، آجو، بسم اللہ۔ بھائی نے۔ ہاں جی۔ تہاڈے کول گل پچھنی سی۔ جی باجی۔ تہاڈے ہتھ خراب نیں؟ صحیح اے، شکر اللہ دا، ماشاءاللہ جی۔ خالی نیں تہاڈے ہتھ۔ نہیں، اوہ میں کہیا میں نقد دے داں گا، اوہ نال فروٹ اوہ نہیں رہندا۔ اچھا، اچھا۔ کوئی نہیں، بھین میری اے۔ السلام علیکم جی۔ میرے یار، آئے میں صدقے جاواں۔ کی حال آ گڑگیلے؟ او میرے بھائی گامیا۔ اے گڑگیلیا، کتھے رہ گیا سی توں؟ کی بنیا کی آ؟ میں بس چلاں۔ کتھے؟ میں چلاں۔ اوہ نہیں، کتھے جانا وا؟ کرایہ ہیگا وا۔ کدوں دے کہی جان ڈئے، کتے وی نہیں گئے۔ بیماری دی حالت۔ ہویا کی میرے ویر نوں؟ کتے نہیں جانا۔ نہیں پتا لگدا۔ میں نہیں بچنا، میں۔ ارے ایتھے، ایتھے آ جا، ایتھے۔ آ پھڑ فروٹ گھٹ۔ نہیں، نہیں، اوہ کٹ لاں گے۔ نہیں، آپ ای کر لینے آں۔ بھابی، دو پلیٹاں پھڑ لیا تے چھری پھڑ لیا۔ تندرستی تے بچائے۔ ہاں، میں لے کے آئی۔ میں ہن گیا۔ میں ہن گیا۔ اوہنوں پھڑا دے یار، اوہنوں پھڑا دے۔ اوئے، پھڑ کے رکھ لے، ایتھے رکھ لے۔ توں کتھے گیا؟ اے، میں گیا۔ اسیں ہے نہیں تیرے بھرا؟ جیندے نہیں، اسیں مر گئے آں؟ ہاں جی، اوئے، اوئے املی، توں آیا، میرا دل ایڈا ہو گیا۔ توں ٹینشن نہ لے۔ ہویا کی سی؟ کتھوں ڈگا سی؟ او ڈگنا کتھوں آ، دعوت تے گیا۔ آہو، اوتھے دیگ پئی سی بوٹی گوشت والی۔ اوہناں بوٹیاں دے اتے ڈگ پیا۔ ڈکدے رہے تے فیر ایس وجہ توں بیمار ای ہونا سی۔ نہیں، ایہہ بوٹیاں میرا ویر۔ گلیاں۔ کیلا۔ ہاں، ایہہ چنگا ہوندا۔ ڈاکٹر نے کہیا فروٹ کھانا چاہیدا۔ ہاں، دیکھیا۔ صحت ہوندی آ۔ ہاں۔ ہیں؟ آ ویرے، پہلاں توں پھڑ میرا ویر۔ بھائی، ڈاکٹر آپ دسدے آ، ڈاکٹر کہندے جیہڑے کیلے دے وچ نا، ایہہ کیلا قبض کشا ہوندا وا، دو کیلے کھاؤ گے تہاڈا پیٹ ٹھیک ہو جائے گا۔ ہاں۔ تسیں بڑے کھا لئے نیں۔ تسیں نا اپنے آپ نوں جان کے بیمار کیتا وا۔ ہویا کی سی؟ بس جی، میرے نال تے دھوکا ای ہویا۔ آہو۔ مینوں تاں جدوں پتا لگا نا، اوتھے کم توں بیٹھے سی۔ ہاں۔ ایہنے مینوں دسیا۔ مینوں کہندے سی، فٹافٹ فون کر دے، میرے دوستاں نوں فون کر دے، میں چلاں، میں کدوں آئی۔ آئے نہیں فیر؟ آ گئے نیں، آ گئے نیں۔ خالی ہتھ نہیں آئے۔ آہو، تیرے بھراواں وانگوں۔ خبردار، میرے بھراواں دے مہنے مارے مینوں تے۔ میں تاں نا، مینوں تاں یقین بھابی، ایہہ دھو کے لیائیو۔ دھو کے لیاؤ۔ لے، آہ وا جیہڑی انرجی پیدا کردی شے نا، آہ دھو کے لیا میری بھین۔ خون بناؤندی، خون۔ ایہہ چار پیس ای لیاندے آ۔ ایہہ لگدا کلاں توں آئے او تسیں۔ نہیں، تیرا پتا لین آئے آں بھراوا۔ بھائی، جدوں پتا لگا نا، میں کہیا بیمار کنے کو۔ بیمار بندے نوں فروٹ دینا بہت ضروری اے۔ بیمار وا۔ ہاں جی۔ ایہناں دا وی تسیں وی خیال کرنا وا۔ بھائی، میں تے اک گئی آں ایہدے یخنیاں بنا بنا کے۔ ایہہ پھڑ میری بھین۔ ہاں، نال دا بندہ وی، کیتا سی مٹھا۔ نال دا بندہ وی تندرست ہونا چاہیدا وا۔ خون پیدا کردا وا آہ شیواں۔ ایہہ خون پیدا وی کردا، خون سفید وی کردا۔ وی صحیح ہوندا۔ ایہہ خون پیدا وی کردا، نال سفید کردا خون نوں، ٹھیک آ۔ آہ دیکھ لے، توں دل دکھاؤن والیاں گلاں کرن ڈیا۔ دل تاں میرا دکھن ڈیا آ۔ سانوں اوس تسیں وی بہت دکھایا ساڈا دل۔ جدوں تیرا فون آیا۔ آہو۔ میرے کول تاں بھائی سن کے برداشت ای نہیں ہویا۔ میں تاں دوا دو فروٹ لیا، فروٹ لیا کے تے میں کہیا بھرا کول جا کے بہہ کے کھانے آں۔ صحیح آ۔ ظاہر اے نہیں، برداشت نہیں ہویا۔ دوست آ، ویر آ۔ دل چھڈ گیا توں۔ توں وی کجھ چھڈ دے وچ۔ اللہ خیر کرے، بھابی، سویر یخنی دیوو۔ ہاں۔ ملک شیک سیب دا، کیلے دا۔ ہاں۔ پتا نہیں، امب وی بڑے ضروری ہوندے نیں۔ ایہنوں میں دتا، ایہناں نوں فوری الٹی آ جاندی، ہضم نہیں کرن ڈئے۔ فیر میں دو گلاس سویرے پیتے، مینوں نا کاہلی پین ڈئی سی۔ ایہہ ویکھ نا یار ذرا۔ ہاں۔ ایہہ ویکھ نا ذرا چیک۔ آہ ذرا۔ دسہری آ، دسہری۔ آہو۔ آہو، پہچان تے ویکھو نا، ماشاءاللہ، پتا کی گل آ؟ ہاں۔ ایہہ ہونا چاہیدا وا سسٹم۔ تیرے نال وی بے انصافی ہو رہی اے، چھوٹا۔ ساڈے گوانڈھیاں دے منڈا بیمار ہویا، میرے یار وانگوں ای سی اوہ وی۔ بھابی، اوہدی بڈھی نے جداں توں کیئر کردی نا، ایداں ای کیئر کیتی اے۔ بھابی، ایہہ چیک کرو نا۔ تے یار دوست اتے سر تے چڑھ کے رہے آ۔ اچھا۔ تے یقین من، دناں چ یاراں نے اٹھ کے بٹھا تا اوہنوں۔ ہاں۔ کیوں؟ ایہہ مٹھا۔ اوہنوں فکر نہیں ہون دتا کسے وی شے دا۔ بئی ساڈے ہوندیاں تینوں کاہدا فکر آ؟ ہاں۔ ساڈیاں تنخواہاں لگ جان گیاں تیرے تے، اسیں لا داں گے۔ ہاں، نہیں، نہیں۔ پیسے دھیلے نوں توں ٹینشن نہیں لینی ہیگی۔ پریشان نہیں ہونا۔ کھل کے کھا پی۔ اسیں تیرے نال نہیں ہیگے۔ نہ میں پیسے دھیلے the tension لینی، نہ میں فروٹ دی۔ میں بالکل ٹینشن فری۔ جیہڑی چیز ہووے نا، اوہدی ٹینشن دی کدی لوڑ اوہدی لینی کیوں ٹینشن؟ اللہ خیر کرے۔ بھابی، جدوں پتا لگا نا کہ بھرا ساڈا بیمار آ، میں کہیا اللہ ساڈی بھرجائی دی خیر کرے۔ چیک کرو ذرا، بہت مٹھا وا۔ ہو جائے۔ یار، تسیں بیٹھے بیمار آدمی، پھڑو ذرا بھابی، چیک کرو ذرا۔ بیمار ہو، تہانوں نہیں ہضم ہوندیاں چیزاں۔ ہاں۔ کون کتا کہندا مینوں نہیں ہضم ہوندیاں؟ پتا کی آ، امب جیہڑا ہوندا نا، امب، ایہدے نال خون پیدا ہوندا وا۔ ایہہ کھانا ضروری اے، دودھ چ پا کے میں ملک شیک بنا کے۔ بھائی نے، ایہناں نوں ہضم ای نہیں ہوندا، الٹیاں کردے۔ ایہہ بھابی کسے شے توں نہ کرے، جتیاں مار مار کے کھوا، ایہنوں۔ کیوں نہیں کھاندا توں؟ ہیں؟ جتیاں مار مار کے۔ آہ چیزاں تیرے لئی پتا کنیاں بیسٹ وا جیہڑے چھڈی بیٹھا توں۔ ہاں۔ ایہدے نال اٹھ کے بہنا توں، ایہہ شیواں کھانیاں۔ کیہڑے کتے نیں آ، پھڑیاں تے تسیں آ۔ آ دے چھری ایدھر، مینوں وی پھڑا۔ ایہنوں ویسے چھری دے۔ ایہہ کہندے نا۔ اللہ دیا بندیا، تینوں اوہ فروٹ لیا کے دتا وا، نہ تینوں پولا کرنا پینا، نہ گل نہ بات، انج کر کے کٹنا وا، کٹ کے کھان والا پتا۔ ہاں، ایہہ گل۔ کون کہندا پھکا وا؟ مٹھا۔ ایہہ صحیح اے یار، آہ تے۔ امب تاں مٹھا ای آ، تسیں پھکے او۔ یار، ایہہ بھابی، ایہہ صحیح ہیگا ویسے۔ بالکل مٹھا۔ ایہدے نال دا بھائی نوں لیا کے دینا تسیں۔ اچھا، تسیں ہولی بولو۔ اوہ جدوں ٹھیک ہون گے نا، فیر لین گے جا کے۔ ہو جان گے، اسیں آ گئے آں، ٹھیک وا، کی ہویا تینوں؟ اوئے۔ ہلے تاں فی الحال بدہضمی ہوئی تے منع ای آ چیزاں۔ آہ انگور آ۔ آہو۔ اوہ نہیں، میرے توں دور آ۔ ایہہ کیوں نہیں کھاندے؟ ایہناں نوں زہر لگی اے۔ حالانکہ انگور بھابی اوہ شے وا کہ چار دانے کھادے ہون نا تے انسان دے وٹامنز پورے ہو جاندے۔ ہاں، بیمار بندہ وی اٹھ کے بہہ جاندا۔ ہاں جی، ہاں جی۔ طاقت ہوندی اے انگور چ وی۔ اٹھ کے بیٹھا میں بیمار۔ ہوندی اے طاقت۔ بھراوا۔ بھابی، اک ڈبے میں تینوں سب توں پہلاں تاں انگور انرجی پیدا کردے۔ بھابی، اک ڈبے پانی تے پھڑو ذرا۔ کی کرنا؟ ہتھ دھوئیے، انگور بھائی نوں ڈاکٹر نے کہیا بھئی انگور وی دینے چاہیدے مریضاں نوں۔ پاز پا لو، اوتھے جا کے ہتھ دھو لو۔ نہیں نا۔ تھوڑا ساہ آ جائے فروٹ نوں۔ ساہ، پتا کی، بیمار بندے لئی ضروری اے۔ ساہ بھاجی کاہدا، ہن ساہ توڑے اوکھے ہو گئے آ۔ بس ہن کی کرنا وا ویرے؟ ہن ساہواں نوں کی کرنا وا؟ چنگا بھلا توں ہونا سی۔ اوئے۔ نہیں، میں چنگا بھلا پہلوں سی جدوں تسیں باہر سیگے۔ ہن تاں جدوں تسیں آئے نا۔ توں کم تے جانا۔ رو نا، او توں رو کے میرا وی ہاسا گھٹاونا، رو۔ گڑگلے نا یار۔ ہائے، نہ رووو۔ او میرے ویرا۔ آہ وے ہتھ دھپ گئے نا؟ دھپ گئے، دھپ گئے۔ ٹینشن نہیں توں لینی سی۔ آہ ساڈے نال جلایاں دا منڈا شہیدا، آہو۔ ایہدے وانگوں ڈھلا سی۔ ہاں، اوہدے وی یاراں نے آ کے تے فروٹ کھادا پیا۔ نا، ہاں۔ یاراں نے تاں اوہدے پلاں تے کھادا نا آن کے، اسیں تاں پہلوں لے کے آئے۔ ہاں۔ نہیں بچیا۔ اس گلوں تے تسیں میرے نال رعایت کرن ڈئے آ۔ یار، ایہہ تسیں لیٹو، لیٹو، لیٹو۔ پتہ ای، ایہہ انگور جیہڑے نا تسیں کم سے کم دوپہر نوں تاں ضرور کھاؤ نا ٹھنڈے کر کے۔ ایہہ یار بنیاں چیک کر ذرا۔ اپنے کول رکھ، میں لینا تیرے کول۔ ایہہ بھابی تسیں چیک کرو ذرا۔ بھابی نوں دے۔ بھابی پھڑو۔ لیاؤ، لیاؤ۔ ایہہ بھائی نوں نا، ایہہ چیک کر لو نا کیسے اے۔ سارا کجھ بھاجی دی۔ ایہہ تیرا امب مکیا نہیں ہلے۔ بھائی نا لوو۔ لو میں تینوں اک گل دس دینا، جیہڑا بندہ امب کھان لگے گڑک چٹی کر دیوے نا، ہاں۔ سمجھو تندرست ہو۔ ہاں، جیہڑا اچھا جی۔ ہاں۔ امب دی گڑک چٹی کر دیوے، منہ بھاویں کالا ای رہوے۔ اوہدی خیر۔ ایہہ سارا کجھ کیہدی خاطر کرن ڈئے؟ صرف تیری خاطر کہ توں اٹھ کے بہہ جاویں، کسے طریقے نال اٹھ کے بہہ جاویں توں۔ آہ تیری خاطر کھانا پین ڈیا۔ ویسے بھائی اٹھ کے تے بہہ گیا ہن تے۔ ترن پھرن لگ پوے، ترن پھرن لگ پوے۔ تسیں تاں چاہندے آ۔ آہ ڈبہ پھڑ۔ آہ کیہڑا؟ آہ ہتھ دھو کے پتہ لین والا ڈبہ جیہڑا وا۔ بھابی، ایہہ پھڑنا انگور، ایہناں نوں تھوڑا جیہا پانی پھیر کے لیاؤ۔ پتہ جی بھائی نوں دینے آ۔ بھابی سارے ای دھو لیا، سارے ای دھو۔ دھو میری بھین نوں ذرا اک واری۔ ساڈا یار بچ جائے، ساڈے پلے بھاویں کجھ رہوے چاہے نہ رہوے، ساڈا یار بچ جائے۔ ساڈے کول نہیں دیکھ ہوندا منجی تے پیا۔ او میرے ویریا گامیا۔ ایہہ تیرا دکھ بہتا، ہتھ صاف کر لے۔ آہ تیرا بہت کجھ کھا لیا۔ ساڈے کول پیا دکھدا نہیں ساڈے۔ ایہدے نال کر لا نہیں۔ ایہدے نال کر لئی پیا۔ آڑو دیکھتا، آڑو دیکھ، آڑو دے بھرا نوں، آڑو دے یار نوں۔ آہ چنگے ہوندے۔ ایہہ تسیں سویرے نرلے کریکے ضرور کھانے آ۔ خون پیدا کردے خون۔ بھلنا نہیں ایہناں نوں۔ سارا فروٹ خون ای پیدا کردا، کوئی غیرت نہیں پیدا کردا۔ تہاڈے دل چ جیہڑی غیرت آ جاوے۔ ایہہ تے اوہناں نوں چاہیدے نا جیہڑے نہیں لیاؤندے۔ نہیں لیاؤندے۔ بھابی، ایہہ آڑو جیہڑا نا بھائی نوں، ایہہ ارے پہلے مینوں ارے پھڑاؤ ذرا۔ بھائی، نہیں، ٹھہر جا، تاں خود دیواں گے، سارا کجھ تہاڈا وا۔ آہ میرا ای آ، میرا۔ سارا کجھ تہاڈا۔ بیٹھو باجی، بیٹھو۔ میرا ای آ۔ بھابی بہہ جا۔ بھائی نے کھا لینے۔ ڈبہ پرے کر دے، ڈبہ۔ ڈبہ چک لینا سی۔ چک بھابی، تیرا حوصلہ، اینے بیمار بندے نال۔ ایہہ بھابی چیک کرو ذرا۔ بھائی نے، میں تے تنگ آ گئی آں۔ ایہہ بھائی نوں شام نوں دینے ضرور آ۔ تیرا جگرا۔ الٹی آئی ہیگی نا تہانوں۔ اوہ نہیں، ہن سدھی آئے گی۔ آہو۔ تیرا جگرا، توں بیمار بندے نوں سانبھ ہوئی آ، تیرا جگرا۔ بس میں کی کراں بھین، سیاپا۔ اے نے، آہ خدمت گزار عورتاں۔ آہ دیکھ، دیکھ کداں شروع ہوئی آ۔ بھاجی نوں، نہیں، رہن دے، چل۔ تسیں میرے نال دیاں نا 5-5 سال ہوئے بیوہ ہوئیاں نوں۔ آئے۔ ہو جائے گی بھابی، ہو جائے گی، اگلے سال توں۔ بس انگور مکا لا توں، ہو جانا۔ کسے ٹائم تے مینوں شرمندگی ہوندی اے۔ کاہدی بھابی؟ بڈھا بندہ نال لئی پھردی اے۔ کیہڑی گھڑی ہووے تے۔ بھابی، آہ انگور مکن دے، اگلے سال دیکھ سہی توں۔ اللہ خیر۔ تیری ایہہ وی ٹینشن ختم ہو جانی اے۔ تلف لایا کرو۔ بھائی نے تلف وی لا لین۔ گل تے اوہی اے۔ آئے، توں تاں بندے ای ایداں ڈیلیٹ کرن ڈئی اے جیویں میسج ڈیلیٹ کری دے۔ چھڈیو، چھڈیو۔ کی گل پت، کی گل، ٹانکے دکھن ڈئے؟ چلو۔ ہاں۔ بہہ جا۔ بہہ گئے، کتھے پے جاواں ہن؟ اوئے ہوئے۔ جد بندہ ڈھلا مٹھا ہووے، پے جانا چاہیدا وا۔ پے جانا چاہیدا۔ اینا نہ پھریا تریا کر۔ ہاں۔ فروٹ مک گیا۔ بھابی، دوپہر نوں دال چول ای بنا لا۔ اسیں کی تینوں بہتی بوٹیک۔ میں تاں کہیا بریانی بنا لینی آں۔ نہ، بریانی کی کرنی، بریانی اوہنوں ریشہ کردی اے، چول اوہنوں ٹھیک نہیں ہے۔ اوہ نہ کھان گے۔ او میرے کول بہہ کے نہ کھائیو۔ دیکھو اگے کدوں بہہ کے کھانا وا۔ آئے۔ تسیں جداں بھابی سانوں پتہ لگا، ہاں جی۔ میرے تاں پیراں تھلوں دھرتی نکل گئی نا۔ اچھا، اچھا۔ میں گڑگیلے نوں فون کیتا تے جیوں رون لگا، اکھے گامے نوں کی ہویا، ساڈے نال کون چونکاں چ پھروگا، کون شاماں دے، بس اوہ رونوں نہیں ہٹن ڈیا۔ منہ تاں اینوں کر لا۔ بس۔ میرے کول نہیں اوہ ویکھیا جاندا میرا۔ دیکھ لا یار۔ اوئے لکڑ دے 4.5 فٹ دا بھرا میرا، میرے کول نہیں ویکھیا جاندا۔ اوئے لکڑ دے گھوڑے۔ نہ ویکھو بھائی، منہ توں کر لا۔ اینا ڈھڈوں پیار نہ ہووے، تیری شکل وی نہ دیکھیے۔ اچھا، ایہہ ڈھڈوں پیار آ؟ ہاں۔ سانوں تیرے نال پیار آ، تیرا سارا فروٹ تیرے لئی لیا کرنا۔ اوئے تسیں سارے شاپر دا کلیجہ کڈھ کے کھا گئے او۔ ایہہ پیار آ تہانوں میرے نال؟ ساڈے کول تاں برداشت نہیں ہوندا بھائی، توں لما منجی تے پیا۔ ساڈا دل کردا یا اپنے چھری مار لئیے تے یا تسیں کسے اینی دیر آئے او، اینی دیر چ تہاڈے کول برداشت نہیں، فیر میرا کنا حوصلہ ہوئے گا؟